اچھا بولو سبحان اللہ۔ اج میں قرآن دی شان بھی قرآن جو سنانی ہے تے صاحب قرآن دی شان بھی قرآن جو سنانی ہے۔ اس مقام پہ اللہ نے ارشاد فرمایا ان کنتم فی ریب مما نزلنا علی عبدنا، فرمایا کافرو جے تہانوں کو ریب فی ریب مما کو ریب تے شک ہے نا اس قرآن تے جڑا معیار تے نازل فرمایا کہ غور نہ سن لو۔ سورہ بقرہ دی پہلی آیت مبارکہ اللہ نے رجا فرمایا الف لام ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین۔ پروردگار نے فرمایا سجدہ یار تے قرآن نازل فرمایا ریب دی گنجائش کوئی نہیں۔ عرض کی بھی اللہ تورات بھی تیرا ہی کلام ہے، زبور بھی تیرا ہی کلام ہے، عرض کی بھی اللہ انجیل بھی تیرا ہی کلام ہے، قرآن بھی تیرا کلام ہے۔ انہاں تیلا کتاباں بری نہیں آکھیا انہاں چ شک کوئی نہیں، انہاں چ ریب کوئی نہیں، پر تو قرآن دی باری آئی اللہ فرمایا لا ریب فیہ، فرمایا دی وچ ریب کوئی نہیں۔ عرض کی بھی اللہ وجہ کی ہے اللہ فرما کتاباں دوجیاں بھی میرا ہی کلام نے پر قرآن ریب کوئی نہیں، کیونکہ جدے اتے نازل کیتا ہے او محمد وچ عیب کوئی اتے نازل کیتا ہے اس محمد چ عیب کوئی نہیں، لہذا قرآن وچ بھی ریب سچی دسے آ جائے اور جیدے اتے رب نات لکھے او نات وچ کوئی ریب تے عیب کوئی نہیں تے جدی نات ہے کدے غور کیتا ایک کاغذ دا چھوٹا جا ٹکڑا گلی وچ ہوے او دے قرآن مجید دا ایک لفظ لکھیا ہوے تے ایمان دی رتی ہوے سینے وچ تے مسلمان اس کاغذ دے ٹکڑے نو زمین تو اٹھاوے گا چوم کے سینے نہ لاوے گا، اچھاتے بولو سینے نہ لا کے خوشبو لگا کے اسی اس کاغذ دے ٹکڑے نو کسی بلند مقام تے رکھاں گے جڑے لفظ قرآن مجید دا ایک کاغذ تے لکھیا ہوئے وہ اس لفظ دی نشان ہے تے جدے سینے تے 23 سال پورا قرآن نازل ہوندا رہے۔ اللہ قرآن اچ فرماندا کہ نزل علی محمد، او قرآن جڑا میں محمد تے نازل کیتا تے جدے قلب تے سینے تے سارا قرآن نازل ہویا اس قرآن والے دا کنہ کو ادب کرنا چاہیے ہے۔ بولو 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 سبحان اللہ۔ آؤ ذرا قرآن دا مطالعہ کر کے دیکھو اللہ نے رجا فرمایا والضحى واللیل اذا سجا والليل إذا سجى ما ودعك ربك وما قلى ألم نشرح لك صدرك والعصر إن الإنسان في خسر والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين لعمرك إنهم لفي سكرتهم يعمهون۔ اللہ نے قرآن نازل فرمایا فاللیل دیا زلفاں دا ذکر ہے والضحى دے چہرے دا ذکر ہے، ذرا قرآن پڑھ کے ویکھ او دیا زلفاں دا ذکر قرآن وچ، او دے چہرے دا ذکر قرآن وچ، او دی دی پیشانی دا ذکر قرآن وچ، او دی ماں باغ دی اکھ دا ذکر قرآن وچ، او دے وما ینطق دے لباں دا ذکر قرآن وچ، او دی یوحا دی زبان دا ذکر قرآن وچ، او دی ٹھوڈی دا ذکر قرآن وچ، او دی گردن دا ذکر قرآن وچ، او دے سینے دا ذکر قرآن وچ، او دے ہتھاں دا ذکر قرآن وچ، او دے پیراں دا ذکر قرآن وچ، او دی کندھ دا ذکر قرآن وچ، او دی ٹوہار دا ذکر قرآن وچ، او دی بولی دا ذکر قرآن وچ، او دے ماپیاں دا ذکر قرآن وچ، او دے
خاندان دا ذکر قرآن وچ، او دی اولاد دا ذکر قرآن وچ، او دی نبوت دا ذکر قرآن وچ، او دی شاناں دا ذکر قرآن وچ، او دی جوانی دا ذکر قرآن وچ۔ اللہ نے فرمایا جو جو قرآن دی سورتاں پڑھدا جاوے گا وچ محمد دی صورت نظر آ جائے۔